آج لگتا ہے میں ہواؤں میں ہوں، آج اتنی خوشی ملی ہے۔ لو جی، ٹک ٹاک والی ماسی مصیبتے نے نواں کٹا کھول دتا جے۔ ہن اوہناں دی نویں ویڈیو آئی اے، جیہدے وچ لال رنگ دا خطرناک جیہا لباس پا کے زنانِ گبر سنگھ وانگوں اوس عمارت وچ پھر رہی اے، جیہنوں سوشل میڈیا تے پارلیمنٹ لاجز کہیا جا رہیا اے۔ ویڈیو وچ اوہناں دی چال تاں گبر والی اے، پر بوہا کھولن لگیاں اوہناں ٹھاکر وانگوں پیر مار کے کھولیا۔ ہن ہتھ اوہناں کیوں استعمال نہیں کیتے، ایہہ وکھرا سوال اے، پر ایہہ بوہا ہے کیہدے بیڈروم دا؟ ایہہ سوال بہت اہم اے۔ بندہ پچھے، ایہہ زنانی کی کرنا چاہندی اے؟ جتھے چاہندی اے، پٹھے سدھے جھگے ستھناں پا کے اپڑ جاندی اے۔ وزیر مشیر وی ایہدے نال انج ملدے نیں جیویں خورے ایہدے کنے کو کانے نیں۔ ایہدیاں پونچاں توں انج لگدا اے جیویں اگلا ٹک ٹاک ویڈیو ایس بی بی نے ایٹم بم اتے بہہ کے بناؤنا اے تے کہنا اے، لو جی، ایہہ اوہ خفیہ بم اے جیہنوں اج تیکر کسے وی نہیں ویکھیا۔ اخیر اتے اسیں فیر اوہی سوال دہراواں گے کہ ایہہ بی بی آخر ایہناں تھاواں تے پہنچ کیویں جاندی اے؟ اوہ کیہڑی گدڑ سنگھی اے جیہڑی بس حریم شاہ کول ای اے تے ہور کسے کول نہیں؟